بیگم، پیسے گئے نیں ہن مک۔ تے میں ایس طرح کرنا، بابے کول جانا واں۔ ہن چلاکی کھیڈنی پینی، اوہنے شے کوئی نہیں دینی۔ ہن نا ترلا ترلا دا میں کرنا تے پیسے لے کے آؤنا۔ ہن تے سس وی تنگ کرن لگ پئی اے، پیسے مک گئے، آہندی نکلو ایتھوں۔ اوہ تاں اگے ساڈے خرچے تے چلدے ہن، جو بابا کماندا سی میں لیا کے ایہناں نوں دئی آؤنا واں۔ ہن جانا واں، تسی بہو ایتھے۔ بابا۔ توں فیر آ گیا ایں؟ بابا، میرے کول غلطی ہو گئی اے، مینوں معافی دے دے۔ نہیں، نہیں، کوئی معافی شافی نہیں۔ جا توں سوہریاں کول جا کے رہو۔ جا، جا۔ بابا، تیری مہربانی اے، میرے کول غلطی ہو گئی، مینوں معافی دے دے یار۔ ایہدے چ کوئی تیری چال اے، کوئی خرچہ مکا ہونا ای نا، تے آ گیا ایں۔ نہیں، نہیں، انج دی کوئی گل نہیں اے۔ ہاں۔ اونج ای میں بس ہن نا گھر آؤنا چاہنا واں۔ نونہہ تیری وی آہندی اے کہ بابے نوں آکھیں آ جائیے گھر۔ ایہدے چ تہاڈی کوئی چال اے دوواں جیاں دی، تاں تسی ایہہ آؤنا چاہندے او۔ ہن کی کروں کی اے میرے نال؟ کچھ وی نہیں بابا، کرنا میں تیرے نال کی، بس گھر آؤنا اپنے۔ چل ٹھیک اے، آ جائیں فیر۔ پر شے میں کوئی نہیں جے دینی۔ نہیں، توں شے ویچیں کوئی نہ بھاویں، میں گھر آؤنا بس۔ چل ٹھیک اے، آ جائیں۔ چل جا۔ بابا، اک گل کرنی سی۔ پچھ، کر گل۔ کوئی تھوڑے جیہے پیسے چاہیدے ہن۔ مینوں اگے ای پتہ سی، توں کوئی نہ کوئی بہانہ کر کے ایہی کم کریں گا، پیسے منگیں گا۔ بابا، خرچہ مکیا سی، کول کوئی نہیں اے شے کوئی۔ میرے کول کوئی شے نہیں اے۔ اپنا کماؤ تے کھاؤ، میرے کول کوئی پیسہ پوسا نہیں۔ چل، تیری مہربانی اے، نہ غصہ کر، دے چھڈ تھوڑے جیہے پیسے۔ میرے کول ہے ای کوئی نہیں، میں دیاں کتھوں؟ ایہہ لبھے ای کوئی نہیں ٹھیکیدار کولوں۔ چل، ٹھیکیدار کول لے کے تھوڑے دے چھڈ۔ چل، آؤندا ٹھیکیدار تے فیر میں اوہنوں پچھنا واں۔ میں آواں فیر تھوڑی دیر نوں؟ آہو۔ مینوں اگے ای پتہ سی، ایہہ آیا کسے مار تے ای اے، اونج نہیں آؤندا۔ اوہ معافی تاں ای آ کے منگی سو، خرچہ مکیا سو۔ چلو فیر وی اکلوتا میرا پتر اے تے آ گیا اے۔ ایہدے واسطے کمانا پیا، کیہدے واسطے کمانا واں؟ میں جانا ٹھیکیدار کول، اوہنوں آہنا دے روپیہ 5000۔ ٹھیکیدار صاحب۔ ہاں جی بابا جی۔ یار، پیسے تھوڑے دی لوڑ پے گئی اے۔ کنے چاہیدے؟ 5000 روپیہ دے دے۔ چل، بڑی مہربانی تیری۔ ٹھیک ہو گیا۔ فیر وی پتر واسطے مار کھانی پیندی اے۔ ہن ٹھیکیدار کولوں جا کے میں 5000 روپیہ لیاندا اے۔ ہن آؤندا تے اوہنوں میں دینا واں۔ آ لے میرا پتر۔